السلام علیکم سجنو، بیلیو تے مترو، تہاڈا کی حال چال اے؟ امید اے سارے ٹھیک ٹھاک ہون گے، ودھیا ہون گے۔ لہندے پنجاب، چڑھدے پنجاب، لہندا پنجاب پاکستان، چڑھدا پنجاب جیہڑا نا اوہ انڈیا دے سردار سکھ تے اوتھے دے محبت کرن والے لوک نیں، تاں میں لہندا پنجاب تے چڑھدا پنجاب جناب کہندا ہوندا سٹارٹ دے وچ۔ تے ساڈا لہندا پنجاب دا مطلب اے کہ ساڈا پورا پاکستان، دنیا بھر تے جتھے جتھے وی ساڈی ویڈیوز دیکھدے پئے نیں، ساریاں نوں دل دیاں اتھاہ گہرائیاں توں سلام ہو گیا جناب والا۔ اسی جناب یوٹیوب توں ویڈیو دیکھیاں تے اودوں ٹھیکے وی تیز سیگے تے ریٹ we گنے دا، کپاہ دا، سرسوں دا بہت تیز ہوندا سی۔ اسی کہیا کوئی ہور کاروبار نہیں تے چلو زمین ٹھیکے تے لے لئیے تے فیر جیہڑا جناب مزے ہی مزے ہون گے، ریٹ زیادہ، محنت کراں گے، اللہ تعالیٰ سانوں جیہڑا نا ساڈی محنت دا صلہ ضرور دئے گا۔ جناب زمین تاں لے لئی ٹھیکے تے، تے فیر ساڈے نال ہویا کی؟ فیر تاں بس کمال ہو گیا۔ جدوں اسی ایہدے فصل فصل لا لئی جناب، تے زمین سیگی کلراٹھی ٹائپ۔ کلراٹھی زمین دے وچ اگر فصل ہو جاوے تے تباہی دی ہوندی اے، نہ ہووے تے فیر کچھ وی نہیں ہوندا۔ تے ساڈے نال جیہڑا 24 گھنٹے اسی جیہڑا بندہ رکھیا سی، ایدھر آ بھئی بلال، ایہہ ساڈے نال رہیا 24 گھنٹے، تہانوں حال احوال دسے گا کہ ساڈے نال کیویں گزری تے کیویں بیتی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، کی حال چال آ؟ ٹھیک اے جی، اللہ دا شکر۔ ٹھیک اے۔ ہاں جی۔ اچھا، ایتھے آ جا ذرا تھلے۔ ہاں، ہن دس کیویں فیر گزری فیر؟ بس جی، امید کوئی نہیں سی ہیگی۔ اچھا۔ اللہ پاک دا شکر ہویا، بارش ہوئی اے، محنت کیتی ہن۔ پہلے دس نا، پہلے کی ہویا سی فصل نال جدوں ساری سک سک گئی سی؟ فصل جی لائی سی، ساری سڑ گئی۔ اچھا۔ فیر محنت کیتی آ، کوئی اللہ تعالیٰ نے بہت بارش بورش پائی آ۔ اچھا۔ ماشاءاللہ ہن بہت سوہنی ہو گئی فصل۔ تے کداں رات دن جاگدے رہے فیر؟ رات دن محنت کیتی آ، ہوش اڑے ہوئے سی۔ ہوش اڑے ہوئے سی؟ ہاں جی۔ کنے کو اڑے سیگے؟ بہت اڑ گئے سی، بس نصیب وچ جو ہیگا سی اوہ ہو گیا ہن۔ اچھا جی، تے ایہہ دیکھ لو بھئی ایہہ بندے سمیت باقی ساڈے سارے بھراواں دی محنت۔ تے اوہ دیکھو کچن وی اسی ایتھے ہی لایا ہیگا۔ ایہہ دیکھو، ایہہ چولہا بنیا ہیگا، اوہ سامنے چولہا بنیا تے جناب اوتھے ہی کچن اے، ایتھے ٹیوب ویل اے، ایتھے ہی کھان پین سیگا تے اوہ پرے سولر پلیٹاں اوہ پئیاں نیں زمین دے اتے۔ تے جناب ایتھے ہی رات دن جیہڑی اے نا، ایتھے ہی محنت کیتی اے۔ تے ایہہ جیہڑی فصل میں تہانوں چار چفیرے دکھاندا پیا ہاں، ٹھیک اے، شام the time ہیگا جدوں میں ولاگ شوٹ اپ کردا پیا ہیگا تے سورج دی روشنی ذرا کیمرے تے پے رہی، تہانوں شاید صحیح دکھ رہیا ہووے کہ نہیں۔ تے ایتھے جناب رات دن اینی کو محنت کیتی اے نا، یقین کرو ماں جیویں اپنا بچہ پالدی اے نا، اوہ توں وی زیادہ محنت کرنی پئی کہ اگر اوہ توں زیادہ محنت نہ کردے تے بچہ تاں رو رو کے ددھ پی کے چپ ہو جاندا، لیکن فصل دا کم ایسا ہیگا کہ اگر ایہہ ہو جاوے تے فیر بہاراں لا دیندی اے، تے نہ ہووے تے پچھلے 5 سالاں والا وی جیہڑا کم نا، اوہ وی جیہڑا نا اوہ ہو جاندا اے۔ تے بہت سارے لوک کہندے کہ محنت انسان دے جنی وس چ ہوندی اوہ کردا اے، باقی مالک دا کم اے پھل پھل لانا۔ لیکن رات دن محنت کیتی، الحمدللہ جیہڑیاں نا بڑی تگ و دو دے بعد ہن مونجی دی فصل آ کے سیٹ ہوئی اے الحمدللہ نال۔ کچھ لوک کہندے ہوندے کہ کاروبار یا نوکری، کاروبار اگر تاں راس آ جاوے، بھاویں اوہ زمین تسی ٹھیکے تے لے کے واہنی اے، کوئی دکانداری کھولنی اے، مال ڈنگراں دا کم کرنا، منڈی چ کم کرنا اے، کوئی ہور فیکٹری لانی اے، تے جے راس آ جاوے تے کاروبار ورگی چیز کوئی نہیں، تہاڈیاں ست نسلاں بہہ کے کھاندیاں نیں۔ تے نوکری جیہڑی دو جنیاں نوں پالدی اے۔ کیویں بلال؟ ایداں ہی کہ ہور طرح؟ ایداں ہی آ۔ تے فیر جی اسی وی ایہہ کاروبار دی مد چ لے لیا۔ تے ہن سارا سال جیہڑا نا، جدوں دی اسی زمین لئی، ٹھیکے بہت تیز سیگے، فصلاں دے ریٹ اودوں اچھے سیگے۔ ہن مونجی وی سستی ہو گئی، کپاہ وی سستی، اوہ جیہڑی آ، کی کہندے آ، گندم وی سستی، رایا وی سستا، مکئی وی سستی تے سارا کچھ سستا۔ زمین مہنگی اے۔ تے لیکن ایہہ کہ اسی ایہہ امید کراں کہ جیویں اللہ تعالیٰ نے دوبارہ اک دفعہ، کہندے نا، بندے نوں نویں زندگی ملدی اے، تے ساڈی فصل نوں وی اک دفعہ نویں زندگی ملی اے۔ پہلے تاں گرمی نال ایں سڑ گئی سی، کیونکہ کلراٹھی زمین سی۔ فیر اللہ تعالیٰ نے اس فصل دے وچ دوبارہ جان پائی اے۔ مالک دا کرم ہو گیا کہ بارشاں ہوئیاں، بارشاں دی وجہ توں ساڈی مونجی دی فصل جیہڑی نا اوہ بن گئی۔ پہلے تاں ایویں سک گئی سی۔ ایہہ ٹیوب ویل چلا چلا کے، ایہہ دیکھو، ساڈے بندے دا لک وی جیہڑے نا اوہ وی دورے ہو گئے۔ کیویں جوانا، ایویں کہ ہور طرح؟ ہاں جی۔ ایہہ فاقے کٹے تے رات دن کدی روٹی لبھی، کدی نہیں لبھی، کدی اسی آپ وی کھادی تے کدی نہیں کھادی۔ تے بس ایویں اوہ چلھا بنایا، چاہ شاہ ایتھے ای بندی ہیگی۔ آؤ میں تہانوں دکھالدا چلھا۔ ایہہ جناب اعلیٰ جیہڑا اسی بور لایا ٹھیکے تے زمین دا، تے ایہہ ویکھ سکدے ایدھرلے پاسے سارا رقبہ اے۔ تے ایتھے جناب ایہہ چارپائی رکھی ہوئی اے ٹٹی پھٹی، ایتھے رات نوں سونا اے۔ تے ایتھے ای سارا انتظام ہوندا اے۔ ایہہ پیالیاں، کپ ایتھے پئے نیں، ایہہ ویکھ سکدے او۔ تے ایہہ چلھا وی ایتھے بنیا۔ تے ایدھر رڑھے تے اسی جیہڑیاں نا اوہ پلیٹاں رکھیاں وا تے کنکشن ایتھوں ہوندے نیں۔ ایہہ ویکھو، ایہہ کنکشن آلی جگہ اے تے ایہہ پلیٹاں اسی ایتھے رکھیاں۔ تے فیر تسی مین اندازہ لا لو کہ ایتھے دور دور تیکر، اوہ پرے جا کے پنڈ اے، دور بستی اے۔ تے باقی سارا کم جیہڑا نا ایتھے جیہڑا اسی آپ خود ای کردے ہیگے آں۔ تے ایتھے ایہہ ساری جگہ تے دور دور تیکر تہانوں آبادی جیہڑی اے دور نظر آندی پئی ہوئے گی۔ ساری محنت، ساریاں چیزاں، کھاد، پانی، مزدوری، ہر کم جیہڑا آپ کیتا اے۔ تے انشاءاللہ اسی امید رکھاں گے اپنے رب دے گھر کہ انشاءاللہ اللہ تعالیٰ ایہدے چ برکت پائے گا، بچت وی دے گا۔ جیہڑی اسی ٹھیکہ بھریا، جیہڑی اسی زرعی پیسٹی سائیڈ ایہدے اتے فلڈ کیتی اے، ساریاں چیزاں کیتیاں، تے انشاءاللہ اللہ تعالیٰ ایتھوں نا روٹی پانی سانوں ساڈے بچیاں واسطے جیہڑا نا ضرور دے گا۔ تے کہندے نیں کہ محنت کرو، محنت دا پھل جیہڑا نا اللہ دیسی تے اللہ ضرور دیسی انشاءاللہ۔ اسی دعا کردے آں انشاءاللہ۔ تے ایسے دعا اور امید دے نال جتھے رہو، وسدے رہو، خوش رہو تے محنت کردے رہو، محنت نہ کدی چھڈو تے اللہ تعالیٰ تے یقین نہ چھڈو۔ جدوں تسی محنت تے یقین دونوں چیزاں چھڈ دیندے او نا، اودوں تسی دنیا دا کوئی وی بندہ تہانوں نہیں بچا سکدا ہیگا۔ کوئی وی بندہ، چاہے اوہ کروڑاں روپئیے وی لئی پھردا نا، کہ لے لا، تے اوہ وی نہیں بچا سکدا جنا چر تہانوں یقین نہیں ہیگا۔ تے ایسے دعا اور امید دے نال سانوں دیو اجازت تے ساڈے اس نوجوان دے نال۔ کیویں جی شیرا؟ اللہ نگہبان۔ ہاں جی۔ شیرا، ایہدا ناں ہن اسی شیرا رکھ دینا۔ اک شیرا دنیا توں ٹر گیا، دوسرا شیرا ایہہ آ، ٹھیک اے، جیہڑا رات دن محنت کردا اے۔ ٹھیک ہو گیا؟ ٹھیک اے جی۔ چلو، ٹھیک ہو گیا جی۔